زندگی چینو قدر نہیں ہو ایک وقت ہو بھی آندا ہے بندہ ماں دیاں چڑکاں لبدا رہ جاندا ہے اللہ اللہ چار پائی جدوں ویڑے چ پئی ہے اج ماں دی چار پائی تے آندا ہے تے کفن دیاں چادراں لا لا کے آندا ہے اماں میرے نال گل تے کرنا اماں میرے نال بول تے صحیح نا نی مائے مینوں جاندیاں جاندیاں چڑکئی مار ڈاؤن تیرے بعد کون مینوں پتر کہے گا تیرے بعد کون مینوں بلائے گا تیرے بعد کون میرے نال میں دیاں محبتاں تے فکراں کرے گا تے ہن ماں ٹر گئی ہے ہن چلا ہو گیا ہے ہن رات پہ جاندی آدھا بجی میں دروازے تے پہ جانا تے چیخاں مار کے روندا رہنا وا میں انا امی اکی آندا سا انتظار کر دی سان کتے ٹر گئی ان کنے انتظار کرنا ہی ماما اپنے پتراں دا بڑا انتظار کر دیا نے ماما اپنے پتراں پیچھے جانا دے دے دیا نے میں ترلا لوا قدر کرو ماں دا قدر کر باپ دا قدر کریا کر سن لو کان لا کے گھر سنیا دے ذرا جوانے ایج گڈی نوی نوی اپلائیڈ پار کڈاندہ ہے پیا شوروم تو باہر لے کے آیا ڈرائی لین واسطے اندر بہ گیا ہے یار سجن نال نے اس جناب شوروم دا مینجر بھی ویندا ہے پیا انہیں جناب والا گڈی چ بہ گیا ہے تے بیندی ای چیخاں نکلاں تے روئی جاندا ہے پیا روئی جاندا ہے پیا شوروم تے جناب مینجر دیاں نظراں پیاں اور ساکھا کیوں پیا رونا یاراں تے بینیاں نے آکھیا کیوں رونا ہے پیا خیر ہوئے ایک کہہ لگا کیوں نہ روما اللہ نے گڈی دا مالک بنا چھڑیے مینوں ویلا یاد ہوندا ہے پیا میری ماں مینوں کندیاں تے چک کے سفر کرتی رہی ہے میرا باپ مینوں کندیاں تے چک کے سفر کرتا رہا ہے اللہ دا سکولاں تے لے کے جاندا رہا ہے ہسپتالاں تے اندر لے کے جاندا رہا ہے کاش میرے ماں باپ ہوندے میں انہاں نوں اج گڈی دے اندر بٹھاندا تے دعاواں کرا لیندا اوے پھر بندے نوں قدراں ہو جاندیاں نے اور پھر پتہ لگدا ہے کہ ماں باپ کڈی وڈی نعمت نے پھر بندے نوں پتہ لگدا ہے کہ ماں باپ دی ممتا تے پیار تے محبت اور کڈا وڈا عزا زندگی چ قدر نہیں ہوندی غور کرنا ذرا دھیان کر دے جانا قرآن نے فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا کھان لایا تے جوانوں غور کریا جے آج دس معاشرے دے اندر اور ماں نو تکے دیندا پھرنا ہے اور ماں نو کہنا ہے اماں تو نو دے بل رہ لینا اماں تو دے بل رہ لے اماں میں ٹھیکہ تے نہیں نہ چک لیا ماں پیو اس ویر ول بھی لے لو اس ویر ول بھی تے رہ لونا اور ماں باپ نو کہندا پھرنا ہے میں تینوں بخاواں ایک گل سناواں سعودی عرب دا واقعہ مولانا عبد المالک مجاہد دا بھی اللہ نے لکھیا سعودی عرب دا علاقہ ریاض شہر ریاض شہر دی ایک عدالت دی اندر ایک کیس آ گیا ہے تے کیس بڑا عجیب جایا جوانا دل تھام کے گل سن نہیں ذرا کیس آیا ہے تے جناب والا جج صاحب تے سامنے ایک بڈھا جا بابا کے روئی جاندا ہے پیا جج صاحب نے آکھا کی گل ہے بابے ہو کیوں
کیوں پیروں دے ہو تے بابا رو کی آندے جج صاحب میں آج تواڈے کول کیس لے کے آیا ہاں میری ماں ہے تے میرا بڑا ویر مل ماری بیٹھا ہے وہ اب خدمتاں کری جاندا ہے پیا دعاواں لئی جاندا ہے پیا میرا بھی حق ہے میں بھی ماں نو اپنے گھر دے اندر لے کے جانا چاہنا ہاں میں بھی ماں دیاں خدمتاں کرنیاں چاہنا ہاں میں بھی ماں تے لاگے چند دن گزارنا چاہنا کوئی 65 سال 62 سال اس بابے دی عمر ہوے گی عدالت دی اندر انج پیا روندا ہے جویں نکا بچہ ماں تو بچھڑ گئے تے میں پیا روندا ہے بچیاں واگ روئی جاندا ہے پیا ترلے لئی جاندا ہے پیا ادھر جناب والا جج صاحب نے بڑے حیران لوگ حیران دنیا حیران اور ویران نال مکاناں تو لڑدیاں تے ویکھیا ہوئے گا ویران نال دکاناں تو لڑدیاں تے ویکھیا ہوئے گا ویران نال بنڈیاں پیندیاں لڑدیاں ویکھیا ہوئے گا ویران نال مربیاں تو لڑدیاں ویکھیا ہوئے گا ویران نال پیسیاں دولتاں ڈالراں تے نہ دنیا دیاں چیزاں تو لڑدیاں ویکھیا ہوئے گا پر ویرانوں کدی ماں دی وجہ تو لڑدیاں نہیں ویکھیا ہونا اور باپ دی وجہ تو لڑدیاں نہیں ویکھیا ہونا آج جج بھی حیران ہے لوگ بھی حیران کہ کیویں دا کیس بن گیا ہے ادھر جناب والا جج صاحب نے آکھیا ہونا بھی ویر نو بھی لے کے آویں اپنے ویر نو بھی لے آیا دے تے نال آؤندیاں اس ماں قسمت والی ماں نو بھی لے آیا دے جدے تسی پتر ہو جدے لکھتے دی کرو انہوں بھی لے کے آیا دے وقت گزری ہے اور عدالت لگ گئی ہے دنیا جمع ہو گئی ہے لوگ آ گئے نے ادھروں دووے بابے ایک دی 72-73 سال عمرے ایک دی 62-63 سال عمرے بڑھی ماں ہے جناب والا آ گئی ہے جج صاحب نے دونوں دی گل سنی لوگ بڑے حیران ہو کے ویکھی جاندے نے پے جج صاحب نے گل سنی ہے پہلا نکے دی پھر بڑے دی گل سنی ہے نکا کہن لگا میں بھی خدمت کرنی چاہنا وا بڑا کہنے لگا میں بڑا ہوں میرا زیادہ حق بنتا ہے ادھر جناب والا جج صاحب نے دونوں دی گل سنی ہے اپنی کرسی چھڈیے تے اس ماں دے قدماں چ آ کے جج صاحب بہ گئے نے آکھن لگے ماں نے پوچھیا جج صاحب ایتھے کیوں آ گئے ہو او ساکھیا نی مائیں او کرسی تے بیٹھ کے بڑے بڑے کیس سنائے نے بڑے بڑے کیساں دا فیصلہ مکایا ہے آج کیس بڑا پیارا ہے کیس بڑا نرالا ہے میرا جی کر دے اماں میں تیرے قدماں چ بیٹھ کے اس کیس دا فیصلہ سناواں تیرے قدماں دی اندر سناواں ادھر جناب والا تشکر عبدالرزاق اور دیگر سجنوں گل سنیا تے میری غور دے نال جج ماں دے پیراں چ بیٹھے فیصلہ سنا دیتا نکے ویر تے حق تے اندر ہو سکیا بڑا ویر کنی دیر ہو گئی ہے خدمتاں پیا کر دے نکے نومی ان موقع ملنا چاہی دے ادھر فیصلہ ہو گیا نکا ویر خوشی نال اپنی ماں نو لے کے تے گھر چلا گیا ہے وڈا ویر عدالت دی اندر کھڑیا ہو کے چیخا مار مار کے روئی جاندے پیانج روندے جویں بچے پہ روندے نے اللہ لماں بچڑ گئی ہے اور ماما دنیا تو جان تے بارہ مک جاندیاں نے اور ماما دنیا تو جان تے کر ویلے ہو جاندے نے اور ماما دنیا تو جان تے زندگی چو ویرانیاں آ جاندیاں نے اور ماما دنیا تو جان تے بندے دا دل نہیں لگدا اور ماما دنیا تو جان تیاں دا دل نہیں لگدا اور ماما دنیا تو جان تے پتر شیراں ورگے جوان کیوں نہ
گھر وڈن کھاندے ماں تو بغیر ماں ایڈی وڈی بہار ہویا کر دیئے ماں گھر دی رونق ہوندی ہے ماں دی وجہ تو گھر چے بہار ہوندیاں نے ماں دی وجہ تو گھر چے برکتاں ہوندیاں نے ماں دی وجہ تو رب دیاں رحمتاں ہوندیاں نے ماں دی وجہ تو گھر دے اندر رب دیاں رضاواں ہوندیاں نے ماں دی وجہ تو اللہ دیاں مدداں ہوندیاں نے جدے پچھے ماں باپ دیاں دعاواں اللہ اس جوان دی مدد کردا ہے اس جوان دی کن نہیں لگن دیندا اس جوان دیاں حفاظتاں میرا رحمان کردا ہے اللہ دا دھیان کرو ذرا بچیاں مانگ روندا پیا اخبارات دے اندر دی فوٹو بڑی جناب والا سعودیہ دے اندر مشہور ہوئی ہے انج روندا پیا کہ جویں بچے روندے نے پہ ویلا لگیا ہے ٹیم گزریا ہے ادھروں جناب والا ماں جے دنیا تو نہیں ہو گئی ماں زندہ ہے بابے نے ایسی گل دل تے لا لئیے چند دن گزرے نے ایسے صدمے دی وجہ تو کہ میری ماں میرے گھروں ٹر گئی ہے میری ماں میرے تو جدا ہو گئی ہے میری ماں میرے تو دور چلی گئی ہے میری ماں میرے تو بچھڑ گئی ہے میری ماں مینوں خدمت دا موقع ملیا سونے میں جویں مک گیا اے ہوکا لایا ہے تے دنیا تو رخصت ہو گیا ہے آسمان تو موت دا پیغام آ گیا ہے فوت ہو گیا ہے اور لوگو اے ماما ٹھنڈیاں چھاواں ہویا کر دیاں نے دنیا ماما نو تکے مار دیئے جوان ماما نو تانے مار دینے بڑھیاں دے پیچھے لگ کے دنیا دے پیچھے لگ کے تانے تے مینے مار دینے میرے وال دیکھو درہ ادھر عجیب بابے نے انہا جناب والا کیس کی تے مانو حاصل کرنے وار دے